بے رونق اور بے زینت ہوندی ہے جتھاں جتھاں صرف مخلوق دا ذکر ہوئے تے میں خالق دا ذکر نہ ہو. تو اپنی مجلس کو کلام الہی دنال خداوند کریم دے بابرکت کلام دنال ابتدا کرنے ہویا مجلس کو سجینے ہویا میں مجلس دا آغاز کراں تے تسیں سلوات ایویں پڑھو جیویں اللہ تعالی فرماندا ہے کہ میں اور میرے فرشتے درود بھیجندن محمد والے محمد تے. جڑے
کہیں نکتہ چینی تے کہیں تماش بینی تے کہیں چیکنگ واسطے نہیں آئے صدقہ صدقہ جڑے صرف ای نیت تے آئے ہو جو زہرا دیاں دھیاں کو انہاں دے پردیاں کیتے بن کے پرچا آسو جڑے صرف ای نیت تے آئے ہو جو زہرا کو انہاں دھیاں دے پردہ نے مکان دے آسو بسم اللہ میری گل سمجھو تھل دا بڑا اہل غیرت اور باشعور اور جدید پشتی مجمع اگر میری یہ گل سمجھ گئی ہو جڑی میں کرنا چاہنا سو ماتم دے لوڑ میں سب پورا ہوئے سی ارادہ روادہ پیا کوئی دور دی وسدی بھائیو جھیو تے ارادہ رو آوے کے شہر وچالے تے اوندے ویر ہومن بارو شہر دے کر دن آپے دائس تکے پورے سال دے بعد شام دے امن نبھا کے پہاڑا دے سفر کریں دی جنگل عبور کریں دی ارادہ رہو جنگل عبور کریں دی میدانا دے سفر کریں دی دریا عبور کریں دی نو بھیراوا دی جاگیر دے بننے تے آگ کھڑی ہے اللہ بات دے بسم اللہ جڑی آنکھ در دے جی اک دہرا تہل بہت بھولیا نا بد پیادا پورے سال دے بعد منزل بمنزل طے کریں دی جنگل تے پہاڑ عبور کریں دی ڈو بھراو دی جاگیر دے بننے تے آ کھڑی اے اکلام دا راتا لگا ارادہ راو پہلا مجاور قبر امام دا جنا تاریخان دے وچ نام ہے جابر بن عبداللہ انصاری عباس دی قبر تے بہ کے پارا بیٹھا دیندا ہے شام دے رات دید پئی اس جڑے ماتم سنو شام درات دین پیس ڈٹل گرد بھردیاں لیے دھوڑ بھردیاں لیے چھوٹا دیاں کافلان رب ارادہ رو انہیں زین دے بھی سچے دا سچے دا سچے دا انہیں زین دے بھی کئی بے بھول پہ گئن وقت اپنے آپ کو دے کیا دے نہیں جا بیر اے نہیں ہو سکتا جدا ہو گئی ہے اتنے مندہ گھر کے گئی ہے بسم اللہ ماتم تیاری کرو تیاری کرو جابر نہیں ہو سکتا ہے تتر مامرے مو تو سر دیا گابر ہے جنا ہو گئی ہے تی بندہ گھر کے گئی ہے اہلی دی دیدہ گابرہ نہیں ہو سکتا کبرا جلے زین دیوی چے خیال ہے صاحب جابر قبر چھوڑی ہے بات دی دور ہے اگو والا ہے پردیسی مہاری اگے رات اندر ہونا ہے اگے رات رونا ہونا ہے بڑا کوئی نفیس میرا دے دادا غریب چھوٹے چھوٹے معصوم بچے نال نہیں مستوراں مستوراں دا دیا تھکیوں یا نال نہیں اللہ واسطے میں اپیل کرنا میں ہاتھ بن کے میں زور نال لادا اللہ واسطے ہی نگری دے باہر بلا مار کے گزر اتوں کوئی پیدل نہیں گزر سکدا جنا پیدل کوئی گزر نہ نام آیا والا مامل معاملہ تو پردہ ڈال رہا چا ٹھیک گل لادا مری مامل چو ہر ہر کو کوئی سجا دی جا بالکل میں کو پوچھ رہے کہنا حکم ہے سجانا کہ جابر میری پھوپی مامل جبور دیے دس کہنا حکم یاد ہے بسم اللہ الرحمن الرحیم او بزرگا اے جابر دی اکھیاں چ نیر لڑن ادب نال ہاتھ بن کے آدا میرے سردار دا نام ہے حضرت عباس ابن علی او میرے سردار دا نام ہے جلالی اعلی عباس ارادہ رو مامل دے وچ مٹھا مارس نو دفعہ پڑھدی رہی ہے اللہ واسطے سجا دی کو دس کہنا سجاد پھوپی دے معاملے دے گا دے پھوپی اماں عباس دا نام کدے عباس دا نام سنن کیتے سکدی ودی آواز سجاد میں گدے دی امامت دی قسم اے تیرے باپ دی غربت دی قسم عباس دا نام تے میں روز سندیا عباس دا نام تے زاریا مزدور تے لیکن جیویں ہی بندے تے پورے سال دے
ਵਿੱਚ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਨਾਮ ਕਹਿ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜੀ ਵੇ ਸਾਮ ਨਾਲ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਨਾਮ ਚਾਹ ਮੈਂ ਕੋਈ ਸ਼ਾਮੀ ਦੇ ਗਿਆ ਦਿਨ ਕਿੱਥੇ ਅੱਬਾਸ ਬਿਸਮਿਲਾ ਪਰੇਸ਼ਾਨ ਵਾਲ ਆਪਣੇ ਚਿਹਰੇ ਪਾ ਤੂੰ ਸੈਨ ਹਟਾਇਨ ਦੋਵੇਂ ਕਣੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਫਲਾਦ ਵਿੱਚ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਫਲਾਦ ਵਿੱਚ ਹੱਥ ਕਣੀਆਂ ਵਾਲੇ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਅੱਬਾਸ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਰੋਂਦੀ ਬੈਠੀਏ ਤਿਆਦੀ ਬੈਠੀਏ ਗਾਲੀ ਇਨਸਾਫ਼ ਕਰ ਦੂਰ ਦੀ ਵਸਦੀ ਸ਼ਹਿਰ ਵਿਚਾਲੇ ਵੀਰਵਨ ਬਾਰੂ ਸ਼ਹਿਰ ਦੇ ਗਰਦਨ ਆ ਫੇਰ ਇਸ ਲੱਗੇ ਮੈਂ ਤਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਕਬਰਾਂ ਨਾਲ
مجاورا میں تو کوئی وردی نہیں کی دی میں تو کوئی جرم نہیں کی دا عباس دی کوک نکل گئے ہے آواز ہے جابر تے کو پتا نہیں ون جلدی کر بھجدہ لگا ون بھجدہ لگا ون تے کو نہیں پتا میں دے شہری چھاک کے آ گئی وہ رکھ دل وچ حوصلہ مادا اگے دوریے وچ بالا راندے نا ٹورس پیر دل وچ حوصلہ مادا اگے ٹریے وچ بارارا لینا دور صبح محمل دے کزانو سمیت پھرا سینے تے ہاتھ مار کے مکان دے آگ سین دریا پہ